مدینے دے تاجدار دا فرمان سنیا سیدہ مسکراؤن لگ پیاں سیدہ مسکراؤن لگ پیاں نے مسلمان بھائیو جڑے ویلے سیدہ کائنات مسکراؤن لگ پیاں نے اے تمام جنت دیاں عورتاں دی سردار دے لباں تے جڑے ویلے مسکراہٹ آئیے اللہ اللہ قربان جاواں سیدہ کائنات سلام اللہ علیہ ویکھیا ادھروں نبی پاک امام الانبیاء ول تکیا سیدہ عائشہ صدیقہ سلام اللہ علیہ آپ حیران رہ گئیاں منظر تک کے کہ پہلے رو پیاں پھر مسکرا پیاں آخر وجہ کی ایک گل کی کیتی ہے میں بھی تے کول بیٹھیاں مینوں پتہ بھی نہیں چلیا مصطفیٰ نے کی فرمایا اللہ تعالی حضرت سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے کہ حضرت فاطمہ الزہرا دا نام فاطمہ کیوں رکھیا گیا ہے آپ دا نام محبت نہ بولو نا آپ دا نام فاطمہ کیوں رکھیا گیا ہے حکمت کی اور بھی نام ہے حسن فاطمہ نام کیوں رکھیا گیا فرمایا اس واسطے فاطمہ نام رکھیا گیا وے جنہ سیدہ کائنات سلام اللہ علیہ حضرت فاطمہ تزارہ سلام اللہ علیہ دے دردی غلامی کرنی ہے مردون عورتوں بچے ہون بوڑھے ہون جوان ہون جڑے غلام بن جان دے سیدہ زہرا دے دردے جڑے کمی بن جان گے جڑا اپنے آپنو غلام زہرا صداوے غلام زہرا مناوے جڑا اپنے آپنو سیدہ زہرا دے دردہ کمی سمجھے اس واسطے نام فاطمہ رکھے آوے جڑا اپنے آپنو سیدہ زہرا دے دردہ غلام جانے اللہ انہوں جہنم تو بڑی دور فرما دے گا اللہ انہوں جہنم تو دور رکھے گا جہنم پراں پراں ہوئے گی نبی دا غلام جہنم تو بڑی دور رہے گا انج کر لو انج کہہ لو امام الانبیاء کریمہ کا دے غلاموں سیدہ زہرا دا نام فاطمہ اس واسطے رکھیا گیا وے جنہ آپ نو منیا آپ دے دردی غلامی کی تھی وہ جہنم نہیں جائے گا اللہ انہوں جہنم دی اگ دے حوالے نہیں کرے گا ویکھ ذرا نسبت کنی آلہ ہے اسے واسطے ہی کائنات والیاں نو کہنے یاد رکھ لو اس عقیدے نو اپنا لو ممات علی حبی علی محمد ماتا شہیدہ جڑا اینا دی غلامی وچ روے اینا دے دردہ گداگر بن جاوے اینا دی غلامی دا پٹا گل وچ پا لوے سیدہ زہرا سلام اللہ علیہ آپ دے دردی غلامی کرے آپ دے دردہ کمی ہووے تے آکھے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل مقدر بندے دا اپنا دریا دے کنڈے بہ کے پیاسا مر جائے دی بدبختی دی علامت کوئی نہیں جڑا سیدہ زہرا دا ذکر سن کے سیدہ زہرا دا ذکر کر کے رب رسول کو جدا نہ لوے او دے تو وڈا بدبخت کوئی نہیں عظمت آل نبی بھولنا ایک آواز دے نال مل کے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی یہ کون سیدہ زہرا سلام اللہ علیہ آن میرا نبی اٹھ کے کھڑا ہو جائے عظمت آل نبی صرف کھڑے ہی نہیں ہوئے میرے نبی نے متھے تے بوسا دیتا ہے پشانی زہرا نو چومیا اپنی جگہ تے بٹھایا وے کائنات والیاں نو سمجھایا وے اے یاد رکھیا جے جس نبی دا کلمہ پڑھ دے جے او نبی عملاً ثابت پیا کردا ہے عظمت آل نبی چاند چہرے خاموش پیا ویکھنا پتہ نہیں انہوں نے کی گل ہے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل عظمت آل
جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا دیکھنا غیر کی بات بڑے بڑے بروپیے پھر دے نے جڑے اہل بیت تو دور کرنے والے کچھ یہو جے بروپیے نے جڑے اصحاب رسول تو جڑا دور کرنے والے اہل بیت تو دور کرنے والے جانور کئی جانور نے جڑے اصحاب رسول تو دور کرنے والے کئی ازواج رسول تو دور کرنے والے پر سنیاں یاد رکھ لے اپنے آپ نو مضبوط کر لے کیونکہ امام اہل سنت اعلی حضرت رحمت اللہ علیہ نے کسر نہیں چھڈی تیرے سینے عشق رسول پاؤں دی اس واسطے اپنے آپ نہ عقیدہ مضبوط رکھی آکھی عظمت آل نبی لوگوں دیکھنا غیر کی بات دیکھنا غیر کی بات دیکھنا دیکھنا غیر کی باتوں دیکھنا غیر کی باتوں میں نہ اور موت دے فرشتے آنا ہے ہر ایک دے کول آنا ہے میں تے آکھاں گا نبی دے غلاموں وصیت جے یاد رکھیا جے فرشتہ اجل جب سنی کا تعارف پوچھے فرشتہ اجل جب سنی کا تعارف پوچھے کی آخنا تساں یہ گدائے درے زہرا ہے بتانا لوگوں یہ گدائے درے زہرا ہے بتانا فرمایا فاطمہ نہ اس واسطے رکھے آوے جڑے اینا دے درد گداگر نے اللہ انہاں نو جہنم تو دور فرما دے اللہ انہاں نو جہنم تو بولو تسی اللہ انہاں نو جہنم تو فرمایا ایک نام زہرا ہے زہرا لقب آپ دا فرمایا زہرا بمانی کلی زہرا بمانی کلی مثال دے وہاں جلدی سمجھ آئے گی اسی سیدہ زہرا پاک نو ہی کلیا نہیں من دے نبی پاک علیہ السلام دیاں کنیاں بیٹیاں نے بولو بولو کنیاں بیٹیاں نے چار بیٹیاں نے حضرت سیدہ زینب سلام اللہ علیہا حضرت سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہا حضرت سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہا تے حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا اسی چاراں دے غلام ادھروں بھی چاراں دے غلام تے ادھروں بھی چاراں دے غلام ادھروں بھی چاراں دے غلام کیونکہ اسی سنی مسلمان ساڈا عقیدہ ہے اسی وہ نہیں کہ حضور نبی پاک علیہ السلام نو تکلیف پہنچائیے کہ نہیں جی فاطمہ الزہرا سرکار دیے باقی نہیں نعوذ باللہ میں کہ لعنت ایسے عقیدے تے ایک ادھر دا عقیدہ ہویا اللہ اکبر آؤ سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا کیا شان رب کعبہ دی قسم پتہ ہے سیدہ فاطمہ الزہرا دا کڈا اونچا مقام ہے سارا جگ ساری کائنات حضور دی بارگاہ دے وچ جنوں بھی شرم ملیا جاندا صحابی سوا لاکھ کموں پہ صحابہ چھوٹا ہے بڑا ہے جوان ہے مرد عورتیں غلامی مصطفیٰ وچ تڑپ کے آکھے السلام علیکہ یا سیدی یا رسول اللہ نالی آکھے یا سیدی یا رسول اللہ فدا کا ابی و امی سونیا میری ماں تے میرا باپ تیرے قدمہ تو نثار جان
صحابی کی آدھے نے میری ماں تے میرا باپ تواڈے قدماں تو، بولو تواڈے قدماں تو، یا رسول اللہ تواڈے قدماں تو میرے ماں باپ قربان ہو جان۔ آؤ عزیزان گرامی سمجھ آ جائے گی میری بات سنو مسلمان بھائیو۔ امام الانبیاء علیہ السلام دی بارگاہ دے اندر جڑا غلام حاضر ہوئے جا کے سلام عقیدت پیش کر کے آندا ہے السلام علیکہ یا سیدی یا رسول اللہ، سلام عرض کر کے عرض کر دینے فدا کا ابی و امی یا سیدی یا رسول اللہ، سونیا میرے ماں باپ تیرے قدمہ تو قربان ہو جان، سونیا میرے ابا جی میری اماں جی تیرے قدمہ تو نثار جان۔ ان سیدہ کائنات سلام اللہ علیہ جڑے ویلے امام الانبیاء دی بارگاہ چاہندیاں نے آپ جس ویلے آندیاں نے حضور اٹھ کے کھڑے ہو کے استقبال کیتا ہے، میرے نبی امام الانبیاء نے پشانی چمی، امام الانبیاء علیہ السلام نے پشانی تے بوسا دیتا، میرے نبی نے اپنی جگہ تے اپنی بٹیا نو بٹھایا وے تے نال ہی فرمایا اے آقا امام الانبیاء نے فدا کا ابی و امی یا فاطمہ الزہرا، فرمایا ہے فاطمہ تیرے تو محمد دے ماں باپ قربان ہو، یا فاطمہ تیرے تو میرے ماپے قربان ہون۔ ایڈی آلہ تے بلند شان اللہ نے سیدہ زہرا نو عطا کیتی ہے جنہاں نو سارے نبیاں دا امام پہ آخدا ہے اے فاطمہ محمد دے ماں باپ تیرے تو قربان ہو جانا۔ سیدنا عبداللہ رضی اللہ عنہ سیدہ آمنہ پاک اے فاطمہ تیرے تو قربان ہو جان۔ کڈا بلند مرتبہ سیدہ زہرا پاک دا، کتنی بلند شان سیدہ زہرا پاک دی، یاد رکھنا عزیزان گرامی، ایسے واسطے اسی کہنے آتے کہندے رہاں گے کتنا بلند تیرا ہے معیار سیدہ، کتنا بلند تیرا ہے فدا کا ابی و امی یا فاطمہ الزہرا، کتنا بلند تیرا ہے معیار، آواز آئی کتنا بلند تیرا ہے معیار سیدہ، کرتا خدا رسول بھی ہے پیار، سیدہ کرتا خدا رسول بھی ہے۔ دعا کرنا سیدہ زہرا دا صدقہ اللہ اس امت دے ہر ایمان والے دی بیٹی بہناں نو عزت عطا فرمائے۔ کون سیدہ زہرا سلام اللہ علیہ؟ اللہ اکبر، رسول پاک صلی اللہ علیہ وسلم دا وصال دا ویلا قریب آیا نا، تے کریم آقا علیہ السلام نے اپنی بٹیا نو بلایا، اے فاطمہ میرے جگر دے ٹکڑے قریب آ۔ اماں جی عائشہ صدیقہ سلام اللہ علیہ فرما دیا نے آپ قریب آئیاں تے سرکار نے فرمایا ہور قریب آ گئیاں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا بیٹی اپنا کن مصطفیٰ دے منہ دے قریب لے کے اج نبیاں دا امام تیرے نال کو خاص گل کرنا چاہتا ہے۔ جناب سیدہ سلام اللہ علیہ آپ نے کن حبیب خدا امام الانبیاء دے لباں دے قریب کیتا۔ اماں جی سیدہ عائشہ صدیقہ سلام اللہ علیہ طیبہ طاہرہ کل کائنات دے مومنہ دی ماں، بولو کل کائنات دے مومنہ دی
ایمان والیاں دی ماں اما عائشہ صدیقہ سلام اللہ علیہا آپ فرما دیاں نے میں کول بیٹھی ہوئی ہوں جدو امام الانبیاء دے لبہائے نبوت دے قریب سیدہ پاک نے اپنا کن کیتا امام الانبیاء علیہ السلام نے سرگوشی فرمائی کوئی گل کیتی ہے سیدہ سلام اللہ علیہا دیاں اکھاں وچ آنسو ٹپکن لگ پے آپ رون لگ پیاں جڑے ویلے آپ رون لگ پیاں نے ہن جدو سیدہ زہرا سلام اللہ علیہا نو دکھ پہنچ ہے نبی دا دل غمزدہ ہو جاندا ہے جدو نبی دا دل غمزدہ ہوئے اللہ نو ایک گوارا نہیں بات اللہ دی قدرت نو ایک گوارا نہیں گل لگ دی ادھر امام الانبیاء نے تکیا سیدہ زہرا سلام اللہ علیہا آپ جڑے ویلے رون لگ پیاں نے جناب نبی کریم امام الانبیاء نے فرمایا بیٹی پھر میرے قریب آؤ جدو قریب آئیاں نے امام الانبیاء نے پھر سرگوشی فرمائی ہے جدو پھر سرگوشی فرمائی کوئی گل کن دے اندر ارشاد فرمائی ہے مدینے دے تاجدار دا فرمان سنیا سیدہ مسکراؤن لگ پیاں سیدہ مسکراؤن لگ پیاں نے مسلمان بھائیو جڑے ویلے سیدہ کائنات مسکراؤن لگ پیاں نے اے تمام جنت دیاں عورتاں دی سردار دے لباں تے جڑے ویلے مسکراہٹ آئیے اللہ اللہ قربان جاواں سیدہ کائنات سلام اللہ علیہا ویکھیا ادھروں نبی پاک امام الانبیاء ول تکیا سیدہ عائشہ صدیقہ سلام اللہ علیہا آپ حیران رہ گئیاں منظر تک کے کہ پہلے رو پیاں پھر مسکرا پیاں آخر وجہ کی ایک گل کی کیتی ہے میں بھی تے کول بیٹھی ہاں مینوں پتہ بھی نہیں چلیا مصطفیٰ نے کی فرمایا آپ فرما دیا نے میں پوچھیا یا سیدہ اما جی حکم ہوئے فرمایا یا سیدہ میرے سرتاج من تواڈے بابا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیڑی گل کیتی تواڈے کان وچ تسی پہلے رو پیاں تے پھر کیتی تے تسی مسکرا پیاں فرمایا اما اے اجے نہیں دسنی کی فرمایا اما اے اجے بولو اما اے اجے نہیں دسن والی یہ گل ماں جی خاموش ہو گئی جڑے ویلے امام الانبیاء علیہ السلام دا وصال با کمال ہو گیا ظاہری وصال امام الانبیاء دا ہو گیا ہن تیرے تے میرے نبی امام الانبیاء علیہ السلام اللہ اللہ قربان جاواں آپ دا وصال با کمال ہو گیا وے ادھر آپ دی شہزادی سیدہ خاتون جنت ساریاں تو چھوٹی تے لاڈلی بیٹی اے جناب والا تڑپ دیاں نے حضور دی جدائی دے اندر تڑپ دیاں نے صدانا با صدانا ہاتھ اے مہندی رنگے صدا اوے صدا نہ ہاتھ اے مہندی رنگے تے صدا نہ چھنکن اے ونگا اے صدا نہ چوک پا محمد اے رل مل بہنا سنگا جدائی وچ آنسو بہاندیاں جا رہی نے لمحہ بھی چین تے سکون نہیں ملدا ایک دن اما جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا پوچھ دیا نے یا سیدہ او گل تے سناؤ جڑی سرکار نے تواڈے کن وچ کیتی پہلا رون لگ پیاں پھر ارشاد فرمایا پھر مسکراؤن لگ پیاں سو جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا اکھاں چ آنسو آ گئے فرمایا اما اج سن لے مینوں میرے بابا جان نے فرمایا سی بیٹی جنہ ہو سکتا ہی میرے نال پیار کر لا میرے جان دا ویلا آ گیا ہے میرے دنیا تو ظاہری وصال دا ویلا قریب ہے تے میں اپنے بابا دی جدائی نہیں برداشت کر سکی میں رون لگ پئی جدوں مینوں روندیاں ویکھیا مینوں غم زدہ پایا سرکار نے تے پھر مینوں قریب کر کے نا فرمایا بیٹی کیا تو اس گل تے خوش نہیں کہ میرے بعد ساریاں تو پہلا میرے ول تو آویں گی میرے خاندان وچوں سب تو پہلا تیری میرے نال ملاقات تیری ہوئے گی اور کوئی نہیں میرے خاندان چو میرے لائے گا مطلب کہ تیرا وصال ہوئے گا میرے بعد اللہ اکبر
ਤੇ आप फरमादियां ने, मैं गल सुन के ना मुस्करा पई कि खुदाया तेरा शुक्र है कि इन्नी लंबी जुदाई नहीं, सरकार ने फरमा दिता है कि मेरे तू सब तो मेरे बाद सारियां तो पहला मेरे नाल जिहड़ी मुलाकात होएगी मेरे खानदान चो फातिमा तू ज़हरा तेरी होएगी।